الشيطان الرجيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیگات بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، گزشتہ خطبہ جمعہ دے اندر آمنہ دلال علیہ السلام آپ دی ذات پاک دے حوالے نال میں کچھ گزارشات کر چکا کہ جس طرح دنیا دے اندر ساڑے ایک دوسرے دے ذمے حق نے ماں باپ دے حق اولاداں دے اور اولاداں دے حق ماں باپ دے ذمے، استاد دے حقوق شاگرداں دے اور شاگرداں دے حقوق استاداں دے ذمے، یعنی معاشرے اندر رہندیا ایک دوسرے تے اللہ نے ساڑے حق بنائے نے۔ اور میں سمجھنا کہ اگر ماں باپ اپنا حق ادا کرن، یعنی اولاد اندر انصاف کرن، برابری کرن، ڈنڈی نہ مارن، بیٹیاں دا حق بیٹیاں نو، بیٹیاں دا حق بیٹیاں نو، ماں باپ اگر صحیح معنی دے اندر اولاد دے حق ادا کرے تو پھر
اولاداں کولوں بھی اے امید رکھی جا سکتی ہے کہ او ماں باپ دے حق ادا کرن گے۔ نبی علیہ السلام دے کول ایک آدمی ایک دفعہ آیا، آپ نے فرمایا کیا تو یہ چاہنا ہے کہ تیری ساری اولاد تیری عزت کرے، تیرا حیا کرے، تیرا احترام کرے؟ کہنے لگا جی بالکل میں چاہنا، میری ساری اولاد، اور ہر ماں باپ چاہتا ہے کہ میری اولاد میری عزت کرے، میری رسپیکٹ کرے، میرا احترام کرے۔ آپ نے فرمایا اگر یہ چاہنا ہے تو پھر اولاد وچ برابری تے انصاف قائم کر۔ گھراں دے اندر قباحتاں ادوں پیدا ہوندیاں نے جدوں ہاں ایک فطری بات ہے کہ کسے بچے وال ماں باپ دا قدرتی رجحان ہوندا ہے، یعنی عرف عام دے اندر جیڑا بچہ سب تو چھوٹا ہے گھر چ، بیٹی ہوئے بیٹا ہوئے، نسبتاً باقی اولاد نالوں وہ بہتا پیارا لگتا ہے، لیکن او دا معنی اے نہیں کہ سارا کچھ او دی جھولی چ پا دیو تے باقی بچیاں نو محروم کر دیو، اے نہیں معنی۔ دل طبی میلان اور طبی رجحان وہ اپنی جگہ، لیکن ماں باپ نو چاہیے کہ اپنی اولاد اندر برابر دا انصاف قائم رکھن۔ کسے بیٹے نو اے شکایت نہ ہوئے، کسے بیٹی نو اے شکایت نہ ہوئے کہ میرے باپ نے، میرے ماں نے فلانے نو زیادہ دیتا ہے، فلانے نو گھٹ دیتا ہے، تو پھر امید ہے کہ اولاد بھی اپنے والدین نال محبت دا حق ادا کرے گی۔ خیر، یعنی بہت سارے حق حقوق نے انساناں دے ایک دوسرے دے ذمے، اسی طرح بحیثیت نبی آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے حق امت دے ذمے نے۔ میں پچھلے جمعے عرض کیتا سی کہ نبی پاک علیہ السلام دا امت دے ذمے پہلا حق اے وے کہ آپ تے ایمان لے آندہ جائے، نمبر ایک۔ نمبر دو، نبی پاک علیہ السلام دا میرے تو اڈے ذمے، امت دے ذمے دوسرا حق اے وے کہ نبی پاک علیہ السلام دی اطاعت کیتی جائے، فرما برداری کیتی جائے۔ اور آج میرا دل چاہتا ہے کہ نبی پاک علیہ السلام دا تیسرا حق بیان کراں۔ ایمان دا تقاضا اے وے، ایمان آندے ہی انہوں نے، بلکہ اے دے تو بغیر ایمان ہے ہی نہیں۔ نبی پاک علیہ السلام دا تیسرا حق اے وے کہ ساری کائنات نالوں بڑھ کے مصطفیٰ نال محبت کیتی جائے صلی اللہ علیہ وسلم، آپ نال پیار رکھیا جائے۔ نبی پاک علیہ السلام دی محبت نو کائنات دی ہر شے دی محبت نالوں بڑھ کے اپنے دل دے اندر جگہ عطا کیتی جائے۔ دعا فرما لو اللہ سانو سارے نو اپنے مصطفیٰ نال ہر شے تو ود کے محبت دی توفیق نصیب فرما۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوتوں اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے اپنے عمل تو
کس انداز نال یہ ثابت کیتا ہے کہ واقعتاً ہی پیغمبر علیہ الصلوۃ والسلام نال محبت ایمان دا حصہ نہیں بلکہ عین ایمان ہے. یہ تو بغیر مسلمان تے مومن نہیں ہو سکتا. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے قل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. پہلا سن لو کہ ہر بندہ معاشرے دے اندر کئی طبقے پائے جاندے نے تے ساریاں دا دعویٰ ہے کہ مینوں نبی پاک نال سب تو بڑی تے سب تو زیادہ محبت ہے. بریلوی مکتبہ فکر ہے انہاں دا دعویٰ ہے کہ سانو نبی پاک نہ بڑی محبت ہے. دیوبندی مکتبہ فکر دے لوگانوں انہاں دا بھی بحثیت مسلمان یہ دعویٰ ہے کہ سانو نبی پاک نہ بڑی محبت ہے. اہل حدیث دا دعویٰ ہے سانو بھی نبی پاک نہ بڑی محبت ہے. یا انج کہہ لو کہ جن نے کدی نماز نہیں پڑھی او دا بھی دعویٰ ہے مینوں نبی پاک نال بڑی محبت عقیدت ہے. جن نے حضور علیہ السلام دے ہر فرمان دا مذاق اڑانا او بھی آندا مینوں حضور علیہ السلام نہ بڑی محبت ہے. ہن دیکھنا اے وے کہ محبت دا دعویٰ میں بھی کرنا محبت دا دعویٰ تسی بھی کر دے ہو محبت دا دعویٰ ہر مکتبہ فکر کردا ہے. تے دیکھنا اے وے کہ کیا نبی دی محبت اندر اسا مصطفیٰ دی زبان تو نکلے جڑے فرمان نے جنہ دا نبی نے حکم دیتا ہے انہاں نو مان لیا پھر تے تھانو محبت ہے. جدے تو نبی پاک نے منع فرما دیتا ہے او دے تو اسی منع ہو گئے پھر تے مان لیا سانو نبی پاک نال محبت ہے. اور آؤ ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرما لو. اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الذین آمنوا اللہ سانو ایمان دی حلاوت نصیب فرما دے. فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ. ایتھے پتہ لگنا محبت. فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا. ایمان دا تقاضا ایوے اللہ تے او دے رسول دی اطاعت کیتی جائے وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ اپنے امیر دی اطاعت کیتی جائے. فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ دنیاوی لحاظ نال آپس دے اندر جھگڑا ہو جاندا دو پراواں دا آپس چ اختلاف ہو جاندا پہنا پراواں دا آپس چ اختلاف ہو جاندا ماں باپ تے اولاد دا آپس چ اختلاف ہو جاندا. ہن اس اختلاف دا حل کی ہے محلے دار سیانے بندہ اونا والا اپنا کیس لے کے جاندا لو جناب چودھری صاحب تسی ساڈا فیصلہ کر دیو چیئرمین صاحب تسی ساڈا فیصلہ کر دیو لو جی ایم پی اے صاحب ایم این اے صاحب کو لو اسی فیصلہ کروا لینے
بھینا پراواں دے درمیان جیڑا اختلاف ہوندا او دا فیصلہ علاقے دی سلو کمیٹی کرا دیندی ہے انہاں دا فیصلہ انہاں دا آپس دے اندر پیار محبت سلو جیڑی ہے او دونوں فریقان دی گل سن کے آمنہ دے لال علیہ السلام دے فرمان دے مطابق اے درمیان والے بندے پہ کے نہ دی سلو کروا دیندے نے ہن دنیا داری دے معاملات اندر اختلاف جی میں ہو جاندہ ایویں دین دے معاملے اندر بھی اختلاف ہو جاندہ اختلاف ہو جانا بڑی گل نہیں بعض اوقات ایک مسئلے دی ایک نو سمجھ آؤندی ہے دوجے نو سمجھ نہیں آؤندی وہ آندہ دی مسئلہ اس طرح دوسرا آندہ مسئلہ اس طرح ہن او دا حل کیے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ ہن او کیس اللہ تے او دے رسول دی عدالت وچ پیش کر دیو اوے اپنے علاقے دے چیئرمین دا فیصلہ من لینا ایم پی اے تے ایم این اے دا فیصلہ من لینا تے سونیا دین دے مسئلے وچ آ کے اللہ رسول دا فیصلہ مننا پوے گا فَإِن اختلاف ہو جانا کوئی بڑی گل نہیں مثال دے طور تے نبی پاک علیہ السلام آپ جدو دنیا تو رخصت فرما گئے حضرت فاروق اعظم جیسا رضی اللہ تعالی عنہ جری بہادر عظیم انسان اینج مسجد نبوی دے دروازے تے کھڑے نے تے فرمان دے نے جن نے اے آکیا اللہ دے نبی فوت ہو گئے نے میں او دی گردنی اڑا دیاں گا جن نے اے آکھیا نبی پاک وفات پا گیا نے میں اس بندے دا سر تن تو جدا کر دیاں گا صحابہ پریشان نے تے جا کے جناب ابو بکر صدیق نو صورتحال دسی ابو بکر عمر انجائیں دی گفتگو کر دینے تے پیارے ابو بکر مسجد دے اندر تشریف لے آئے اینج جناب عمر دے کندے تے ہاتھ رکھیا آپ فرما دینے عمر یار گل سن ٹھہر جا رک جا گل سمجھن دی کوشش کر تے جناب عمر جذباتی ہوئے نے کوئی غم دی شدت تے فرما دینے جن نے اے آکھیا اللہ دے رسول فوت ہو گیا نے میں او دا سار تن تو جدا کر دیاں گا جناب ابو بکر عمر نو اس سے حالت دے اندر ہی چھڑ کے آپ سیدھا منبر نبوی تے تشریف لے آؤندے نے تے مختصر جا ایک خطبہ پڑھیا تے نال فرمان دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ جناب ابو بکر فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ نہیں محمد علیہ السلام مگر اللہ دے رسول قد خلت من قبلہ الرسل آپ تو پہلا بھی دنیا تے اللہ دے رسول آئے تے دنیا تو چلے گئے افائم ماتا کیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنی طبی موت وفات پا جان افائم ماتا یا آپ شہید کر دیتے جان افائم ماتا او قتل انقلبتم علی آقابکم
आकाबिकुम, आप अपनी तभी मौत दुनिया तो तशरीफ ले जन। कुरान जे रब दा कुरान, आफा इम्मादा औ कुतिलन कलबतुम अला आकाबिकुम, या आप शहीद कर दिते जान मैदान जंग दे अंदर, क्या तुसी अपनियां एडियां ते फिर जाओगे। की माना, क्या तुसी इस्लाम छड़ देओगे, क्या तुसी ईमान छड़ देओगे। औ कुतिलन कलबतुम अला आकाबिकुम वमन यनक़लिब अला आक़िबैहि फलन यज़ुर्रल्लाह शैआ। ते जेड़ा फिर जाए यानी दीन छड़ देवे, ईमान इस्लाम तो फिर जाए, उन्हें अपना ही कुछ बिगाड़ना, अल्लाह दा कुछ नहीं बिगाड़ना। खुतबा जनाबे अबू बकर सिद्दीक ने दिता ते जनाबे उमर दे कन्नी गल्लां पईयां। उमर बह गए ते फरमांदे ने अबू बकर अल्लाह तेरे ते रहम करे, तू रहनुमाई कर दिती है, मैं कुर्बान जावां। अबू बकर इंज लगदा जिवें ए ऐत अज ही नाज़िल होई है। इख्तिलाफ हो जाना कोई बड़ी गल नहीं, सियाबत हो गया, लेकिन जिथे अल्लाह रसूल दा आर्डर ते हुक्म आ जाए उथे अपनी अना, अपनी जिद, अपनी हट तरमी तो बंदा रुक के अल्लाह रसूल दे पीछे चल जाए, पता ते तां लगदा तैनू नबी नाल मुहब्बत है। अल्लाह फरमांदे ने फ़इन तनाज़अतुम फ़ी शैइन फरुद्दूहु इलल्लाहि वर्रसूल। जिमें दुनियावी मामला च इख्तिलाफ हो जाता, जमीन दा झगड़ा, पैसियां दा झगड़ा, खामद बीवी दा झगड़ा, भैना भरावां दा झगड़ा, जिमें उस मसले दा हल चौधरी करदा, इवें दीन विच इख्तिलाफ हो गया। नमाज दे मसले च इख्तिलाफ, रोजे दे मसले च इख्तिलाफ, हज दे मसले अंदर इख्तिलाफ, ज़कात सदकात ते इसाले सवाब दे मसाइल अंदर इख्तिलाफ। ये अगर इन्हां मसाइल विच इख्तिलाफ हो गया और रब दा वास्ता जे जिवें दुनियावी कम्मां च चौधरी ते एमपीए दी मन लैंदे हो, इसे तरह दीन दे मसले विच अल्लाह दी मन लो ते अल्लाह दे रसूल दी मन लो। ते जे अड़िया रहा इसे ही गल ते मेरे मौल ठीक है जी, हदीस अपनी जगह, मेरे मौलवी साहब ने ऐ आखिया, मेरे खतीब साहब ने ऐ आखिया, मेरे शेख साहब ने ऐ आखिया, मेरे मुफ्ती साहब ने ये आखिया। और जे नबी दा फरमान ते नबी दी हदीस दे सामने मैं अपने मौलवी दा फतवा ले आना, अपने खतीब दी गल ले आनी है, मैनू कोई हक हासिल नहीं कि मैं दावा करा मैनू नबी पाक नाल मुहब्बत बड़ी है, नबी पाक नाल अकीदत बड़ी है। और जे मुहब्बत हुंदी मैं सारी कायनात दियां गल्लां छड्ड के गल मनदा, अर्श वाले खुदा दी मनदा, मदीने वाले मुस्तफा दी मनदा। सुभान अल्लाह। जे नबी दी गल नू छड्ड के ते मैं अपनी मर्जी ते अपनी अकल दे पीछे लगना, फिर एदा मतलब है दावा मुहब्बत ठीक, फिर गड़बड़े किते गड़बड़े। अल्लाह नबी दी सच्ची मोहब्बत नसीब फरमा। और जिन्ना मोहब्बत कीती है ना, सुभान अल्लाह, मैदान बदर दे अंदर नबी अलैहिस्सलाम दे एक बड़े प्यारे सहाबी ने हजरत अबू उबैदा इब्ने जर्राह रजी अल्लाह तआला अन्हु। और इब्ने जर्राह कौन खुश नसीब है, किसी नू महल्लेदारी या शहरदारी च असी आने फलाना बंदा भाई बड़ा दयानतदार आदमी है, बड़ा अमानतदार आदमी है, फलाने महल्ले फला बंदा भाई बड़ा अमानतदार आदमी है, बगैर सोचे समझे अमानत उहदे को रख लो, तुहाडी अमानत दी हिफाजत करेगा।
او دی عظمت دے کیا کہنے جنہوں نبی پاک فرما رہے نے اے میری امت دا امین ہے۔ او جناب عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ، باپ مشرک کافر ہے تے میدان بدر دے اندر اپنے بیٹے تے حملہ آور ہو رہے ہیں۔ بیٹا نبی پاک دیاں فوجاں والوں لڑدا پیا تے باپ مشرکاں والوں میدان عمل وچ، تے باپ دی کوشش کی ہے کدی ادھروں حملہ کردا، کدی ادھروں حملہ کردا، کدی سجیوں کھبیوں بیک تو وار کردہ، کدی سامنےوں آ کے وار کردہ۔ تے کوشش ہے عبیدہ ابن جراح جڑا میں اپنے بیٹے دا گلا کٹ دیواں، اللہ اللہ۔ تے جناب ابو عبیدہ ابن جراح نے بڑی کوشش کیتی ہے کہ کسی طرح باپ نو اسلام دی سمجھ آ جائے، اللہ دین تے توحید دی سمجھ عطا فرما دے وے، نہیں سی رب نو منظور۔ تے ہن جناب عبیدہ ابن جراح نے تلوار دا وار کیتا ہے تے باپ دا گلا کٹ کے رکھ دیتا ہے۔ عرش والے رب نے قرآن نازل فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب جی اعلان فرما دیو، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان۔ ادا اللہ نو ایڈی پسند آئے، اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کئی لوگ تو آڈے غلاماں چو صحابیاں چو ایسے بھی نے، او سوال ہی پیدا نہیں ہوندا کسے اللہ تے او دے رسول دے دشمن نال محبت کرن، اونا نال پیار تے تعلق رکھن، ولو کانو آباءہم پامے اونا دا پیوئی کیوں نہ ہوئے۔ قرآن کہہ رہا وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ پامے اونا دے باپ ہون، او ابناءہم پامے اونا دے بیٹے ہون، او اخوانہم پامے اونا دے پرائی ہون، او عشیرتہم پامے اونا دا خاندان تے برادری ہوئے، یعنی جنہ دے دلاں وچ انج دا نبی دا پیار تے نبی دی محبت، اللہ فرماندے نے اولئک کتب فی قلوبہم الایمان، اساں ایمان اونا دے دلاں تے لکھ دیتا ہے۔ اولئک کتب فی قلوبہم الایمان وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ تے پھر اسی دیاں گے کی انہاں نو، اللہ فرماندے نے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارِ، اسی ایسے باغ دیاں گے، ایسیاں بہشتاں، ایسے جنت عطا کریں گے جنہ دے نیچے نہراں چل دیاں ہون گیا، کاموں کی والیوں کتے دودھ دیاں نہراں، کتے شراب طہور دیاں نہراں، کتے شفاف پانی دیاں نہراں، جنات تجری من تحتہا الانہار، تے ربائے رہن گے
کننا کچھ روتے اللہ کوئی 2 4 5 10 سال میں مسلمان رہا تیرے نبی نال جہاد کردہ رہا اسلام دی دعوت دیندہ رہا تے جننے سال مسلمان رہا تے جننے سال نے اللہ تیرے دین دا کام کیتا انہیں کو سال جنت رکھو گے فرمایا نہیں اللہ ذوالجلال دا فیصلہ خالدین فیہا خالدین فیہا میں ایسیاں جنتاں عطا کرانگا جدے وچوں نہ نکل نہیں خالدین فی ہمیشہ ہی ہوتے رہنا دوسری جگہ فرمایا خالدین فیہا آبادا میں قربان جاواں پروانیوں قرآن دیو یعنی اللہ رسول دے حکم تے اونا دی محبت دے سامنے اونا کسے چیز دی محبت نو آڑے آنی نہیں دیتا بلکہ قرآن ایک موقع تے نا بڑے واضح الفاظ اعلان کیتا اللہ فرماندے نے کل ان کان آباؤکم نام لے لے کہ ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یهدی القوم الفاسقین ایمان کی دا نام ہے ان کان آباؤکم اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے و اخوانکم تے تواڈے پائے و ازواجکم تے تواڈیاں بیویاں و عشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ و اموال اقترفتموها او مال جڑے تسی کماندے ہو و تجارت تخشون کسادہا او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو و مساکن ترضونہا اے تواڈے محلات کوٹھیاں جڑے توانو بڑے پسندیدہ نے احب الیکم من اللہ ورسولہ احب الیکم من اللہ ورسولہ اگر توانو اللہ تے او دے رسول نالو بہتے پیارے لگ دینے فتربصوا پھر انتظار کرو اللہ دا کہر تے غضب تے عذاب تواڈے تے نازل ہو جائے حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یهدی القوم الفاسقین نام لے لے کے باپ بیٹے بیوی خامد برادری رشتہ دار مال دولت کاروبار ہر شادہ نام لے فرمایا اگر تو انہوں اینا چیزاں نال پیار بہت ہے مقصد اے نہیں کہ اینا چیزاں نال پیار کرنا گناہ ہے جرم نہیں مسئلہ ہے بے کہ ماں باپ نال محبت کرنی ہے ماں باپ نال محبت کرنی ہے پر اللہ رسول تو ود کے نہیں مسئلہ ہے ماں باپ نال محبت کرنی ہے پر اللہ رسول نالوں زیادہ بچے نال اولاد نہ محبت کرنی ہے اللہ رسول تو ود کے نبی علیہ السلام دیکھ صحابی نے نبینا صحابی
انہاں دی ایک لونڈی سی، او دے چو اللہ نے انہاں نو 2 بچے اور بڑے پیارے بڑے خوبصورت بچے عطا فرمائے نے۔ ہن معاشرے یہ سمجھا جاندہ ہے کہ معذور آدمی اول تے انہوں رشتہ دین واسطے چھیتی کیتے ہیں کوئی تیار نہیں ہوندا، تے جے گھر وس جائے اللہ کو سبب لا دے تے پھر وہ دی کوشش ہوندی ہے بھئی جیویں بھی ہوئے آپ اوکھا سوکھا بندہ ہو لوے، گھر وسدا رہنا چاہیے۔ اور خاص کر کے جدو اللہ اولاد دی نعمت بھی عطا کر دے، کوئی بندہ نہیں چاہتا میرا گھر اجڑ جائے ویران ہو جائے، پر نبی دے غلاموں میں تہاڈی عظمت تو سارا جہان قربان کر دیا، حق ادا نہ ہوئے۔ اس نبی نے صحابی نے نا بچیاں دی پرواہ نہیں کی تھی، بیوی نو قتل کر دیتا ہے۔ دن چڑھیا، خبر نبی پاک تک پہنچی، صحابہ بیٹھے نے، آپ نے بلایا، قتل دی تحقیق کرنی ہے بھائی۔ اور کیسا منظر ہے، مسجد نبوی، مسجد بھی ہے تے سپریم کورٹ بھی اے ہوئی ہے، ہائی کورٹ بھی اے ہوئی ہے، عدالت بھی اے ہوئی ہے۔ جدوں دا اساں سیاست نو دین تو جدا کر دیتا، ادوں دے اے مسائل چ گھر گئے ہیں۔ جدا ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگیزی، جدوں دا اساں دین نو وکھریاں کر دیتا، سیاست نو وکھریاں کر دیتا، ادوں تو لے کے مسائل چ اسی الجھ کے رہ گئے ہیں۔ اللہ ساڈے حال تے رحم فرما۔ عدالت لگی اور عدالت مصطفیٰ دی۔ نبی پاک علیہ السلام تشریف فرمانے، آپ فرماندے نے میں تو انو اللہ دی قسم دے کے آنا، جن اس عورت نو قتل کیتا ہے وہ اقرار کر لے۔ او پیچھے اے صحابی بیٹھے سن، اکھاں تو نبی نے، نبی پاک علیہ السلام دی عدالت لگی ہے تے صحابہ پریشان نے، کیس آ گیا قتل دا تے مننے گا کون؟ پتہ ہے قتل دے بدلے قتل ہے۔ تے او پچھلیاں صفحہ چوں میرے پاک پیغمبر علیہ السلام دا نبینا صحابی کھڑا ہو گیا تے تھر تھر نالے کمب دے پیا تے نالے عرض کر دے سونیو اے میری بیوی ہے تے میں آپ یہ نو قتل کیتا ہے، سونیو میری بیوی ہے تے میں نو آپ قتل، بھائی کیوں قتل کیتا ہے؟ عرض کر دے سونیو پہلی گل تے ایوے اور تے میرا دن دنیاوی کوئی جھگڑا نہیں، کوئی اختلاف نہیں۔ اللہ دے نبی جی میرے ہیریاں ورگے 2 پتر نے جڑے اللہ نے مینوں اے دے وچوں عطا فرمائے نے، دل تے میرا بھی نہیں سی کردا، پر سونیو ایک کافرہ سی تے ہر ویلے توانوں گالیاں کٹ دی رہندی سی، محبوب تواڈے خلاف بد زبانی کر دی رہندی سی، میں نو کئی دفعہ سمجھان دی کوشش کی تے محبوب سونیو باز نہیں آئے تے رات جیڑی گزری ہے نا، اس رات بھی انہیں تواڈے بارے بڑی بد زبانی کیتی ہے، سونیو میری ایمان دی غیرت نے برداشت نہیں کیتا، اے ستی سے میں اے دے پیٹ تے تلوار رکھ کے نو قتل کر دیتا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جنہیں نبی نو گال کڈیے او دا خون رائے گا چلا گیا، اے دا کوئی قصاص، اے دا کوئی قصاص نے، او تے بعد وچ میرے نبی نے قانون بنایا، ورنہ صحابی دی محبت دا اندازہ فرما لو، اور نہ اپنے بچیاں دی پرواہ نہیں کیتے، وس دے گھر دی پرواہ نہیں کیتے، نبی دی محبت اندر اپنی بیوی بھی اگر رستے وچ رکاوٹ بن دیئے تے رستہ صاف کر دیتا ہے۔
اسے واسطے نبی پاک نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اونی دیر تک کوئی بندہ مسلمان تے مومن نہیں ہو سکتا جب تک میرے نال اللہ دے نبی نال اپنے ماں باپ نالوں اپنی اولاد نالوں اپنے رشتہ داراں تے بھیناں بھراواں نالوں سب تو بڑھ کے جب تک میرے نال محبت نہیں کرے گا مومن نہیں ہو سکے گا۔ اور ایک ہوئی وجہ کہ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ والا معروف کس ہے کہ نبی پاک علیہ السلام انج جناب عمر دے ہاتھ وچ ہاتھ پایا ہے، آہا یاری دی بھی حد ہو گئی، محبت دی بھی حد ہو گئی ہے۔ ایک وہ موقع سی ایک ہاتھ نبی پاک دا حضرت ابو بکر دے ہاتھے ادھر لے ہاتھے جناب عمر دا ہاتھے رضی اللہ تعالی انج میرے آقا دوواں یاران دے ہاتھ پھڑے نے تے مسجد نبوی چاپ کھڑے نے تے آپ فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ، ہاکذا نبعث یوم القیامہ، جی میں آج اسی تینے کٹھیاں قیامت نو انج کٹھے ہی اٹھائے جاؤں گے۔ این جناب عمر دا ہاتھ نبی پاک دے ہاتھے چے اور انہاں دی قسمت تے مقدر دے کیا کہنے، اسی تے کسے بزرگ نال کسے عالم دین نال کسے پیر صاحب نال سلام لے لئیے تے ہاتھ سمال کے رکھنے ہیں، بزرگاں دے ہاتھ نہ ہاتھ لگا ہے، بڑی اچھی بات ہے۔ تے جنہ دا ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچ حضرت عمر عرض کردے نے سونےو مینوں تہاڈے نال بڑی محبت ہے، جتھے پیار ہوئے محبت ہوئے ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا ہے بھی او دا اظہار کر دینا چاہیے، جتھے دین دی محبت آج کل حالا پیار عشق نہیں، جتھے محبت مت اینو کدے ہور فٹ کر لو منڈیو، دینداری دی محبت مینوں تہاڈے نال تاں محبت ہے تسی نبی پاک دی سنت تے عمل کر دے ہو، مینوں تہاڈے نال تاں محبت ہے تسی قرآن نال پیار کر دے ہو، مینوں تہاڈے نال تاں محبت ہے تسی دیندار بڑے ہو، مینوں تہاڈے نال تاں محبت ہے تسی قرآن اچھا پڑھ دے ہو، قرآن نال پیار کر دے ہو۔ نبی علیہ السلام نے فرمایا 10 دن، اور حضرت معاذ نو خود نبی پاک نے فرمایا، آپ فرماندے نے معاذ میں تیرے نال اللہ دی رضا واسطے محبت کرنا، کوئی عرض نہیں دسن۔ حضرت عمر عرض کردے نے سونےو مینوں تہاڈے نال بڑا پیار، تے نبی پاک بھی امتحان لین لگ پے کنہ کو پیار ہے، حضور بڑا ہی پیار ہے، ماں باپ نالو بھیناں بھراواں نالو رشتہ داراں نالو حضور کائنات دی ہر شے نالو ود کے مینوں تہاڈے نال پیار ہے۔ تے آپ فرماندے نے اے دس اپنی جان نالو بہتا پیار میرے نال کرنا ہے، اپنے آپ نالو بھی بہتی محبت کرنا ہے، تے خدا دی قسمیں اینو آندے جے ایمان اسلام منافقت نہیں، اتوں ہور تے وچوں ہور، اتوں جی تے تھلیوں جڑا وڈن دیا، اے محبت نہیں۔ سونےو اپنے آپ نالو ود کے نہیں میں تہاڈے نال محبت کردا، تے نبی علیہ السلام فرماندے نے اونی دیر تک بندہ مومن ہو ہی نہیں سکدا جب تک اپنی جان نالوں بھی ود کے میرے نال محبت نہ کرے۔ جناب عمر نے اے بھی نہیں آکھیا چنگا پھر مینوں بیگم نال مشورہ کر لین دیو بھی ہن کی کرنا چاہیے، اے بھی نہیں آکھیا، عرض کر دینے سونےو انہاں قدماں تے کھلوتے تسی گواہ ہو جاؤ اج دے بعد تسی مینوں اپنی جان نالوں بھی بہتے پیارے ہو۔
تے نبی علیہ السلام نے فرمایا سی الآن یا عمر، عمر ہون ایمان پورا ہویا ہے۔ اس واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نے دس حق بنتا نا، نبی پاک علیہ السلام دا امت دے ذمے حق ایوے مصطفیٰ نال کائنات دی ہر شے نالوں ود کے محبت کیتی جائے، آپ نال سب تو پیار زیادہ کیتا جائے۔ اور صحابہ نے پھر انتہا نہیں کر چھڑی۔ حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ غسیل الملائکہ انہاں دا لقب ہے۔ حضرت حنزلہ دا باپ سی ابو عامر، نبی پاک علیہ السلام ہجرت کر کے جدوں مدینہ پاک آئے نے نا تے ادوں مدینے چ ہور بھی چدراواں ہے سن۔ عبداللہ ابن ابی منافق جڑا مشہور ہے، باقاعدہ او دی تاج پوشی کرن دا وقت مقرر ہو چکا سی بھی انو اسی یسرب دا سربراہ بنانا ہے، مدینے دا لیڈر ہے، ساڈا سردار ہے۔ اے دا قریبی ساتھی سی ابو عامر جڑا حضرت حنزلہ دا باپ سی۔ قسمت انہاں دی ماڑی، انہاں دنوں چ نبی پاک ہجرت کر کے مدینہ پاک آ گئے تے ہن نبی نو چھڈ کے انہاں چولاں نو کون لیڈر مننے؟ سارے لوکاں دا رجحان نبی پاک وال ہو گیا۔ عزتاں تے رب نے پہلے ہی بڑیاں دتیاں سن۔ ہن عبداللہ ابن ابی منافق دی جڑی تقریب سی نا جدے چ اینو باقاعدہ تاج پہنایا جانا سی بھی یہ ساڈا سردار ہے، وہ سارا کچھ ترے دا تریا رہ گیا، سب کچھ وچے رہ گیا۔ ہن اس بدبخت نو دکھ بڑا سی۔ اے دو بندے چکے سربراہ سن، اے جڑا سی نا ابو عامر اے تے برداشت نہ کر سکیا تے مدینہ چھڑ کے مکے ٹور گیا، کہنے لگا جتھے ساڑی ویلیو نہیں اسے اتھے رہ کے کی کرنا ہے۔ اے مکے چلا گیا تے عبداللہ ابن ابی منافق انہیں منافقت دا لبادہ اوڑ لیا، اتوں جی وچوں جڑا کٹن دیا۔ بلکہ میں ایک سیرت دی کتاب چ پڑھیا، نبی علیہ السلام جدوں تشریف لے ہوندے نا ممبر تے بیندے خطبہ ارشاد فرمان واسطے، حضور بیٹھے ہوندے تے عبداللہ ابن ابی نبی پاک دے قریب آ کے کھڑا ہو جاندا تے صحابہ نو آندا اور گل سنو لوکو، اے اللہ دے رسول جے، انہاں دی گل مننا، آکھے لگنا، فرما برداری کرنا ساڈے تے فرض عین ہے۔ تے باہر جدو جاندہ اپنے یاراں بیلیاں جاندہ میں تے انہاں نو ایویں پاگل بنایا، استغفر اللہ، العیاذ باللہ۔ آمینہ دے لال علیہ السلام دا اے غلام حضرت حنزلہ باپ ایڈا متشدد تے ایمان دا دشمن ہے، نبی دا دشمن ہے تے اللہ ذوالجلال نے بیٹے نو اسلام دی دولت نال مالا مال فرما دیتا ہے۔ حضرت حنزلہ نبی پاک علیہ السلام نے جدوں احد دی جنگ دا اعلان فرمایا نا، حضرت حنزلہ دا آج شادی دا پہلا دن ہے اور آج پہلی رات شادی تو بعد اپنے گھر دے اندر گزار دینے پہ اعلان ہویا تہجد دا ویلا، اعلان ہویا لوگوں نکلو۔ آمینہ دلال نے جہاد دا اعلان فرما دیتا ہے، فرضی غسل کرنا سی تے نبی پاک دا حکم ایسا آیا، خیال ہی نہیں کیتا، توجہ ہی نہیں کیتے، جوش جذبہ ان تلوار پھڑی تے پہلے دن دی دلہن نو بستر تے چھڑ کے تے نبی دا غلام میدان جہاد وچ چلا جاندا ہے۔ پہلی رات دی دلہن نو چھڑ کے یار ایمان اساں ساڈا کادا ایمان ہے، اساں نبی پاک دا حکم بھی وینے مرضیاں اپنیاں کرنے مصطفیٰ دا فرمان بھی ساڈے سامنے ہوندا، سوچاں سی اپنیاں دے مطابق عمل کرنے۔ آج زندگی چ خوشی دی، زندگی چ خوشی دا دن تے شادی دا پہلا دن تے نئی نویلی دلہن
جانو بستر سہاگ تے چھڑ کے آ میدان جہاد وچ چلا جاندا ہے۔ لڑدیاں اس بے دردی نہ لڑدا کئیاں ظالمانو جہنم واصل کردا تے آخر ایک دشمن نے وار کیتا تے جناب حنزلہ اپنے اللہ دی رضا دی خاطر اپنی جان قربان کر جاندے نے۔ میدان جگ دی اگ ذرا ٹھنڈی ہوئے، شہداء نو سنبھالیا جا رہا ہے، زخمیاں نو اٹھایا جا رہا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابہ اے حنزلہ نو آسمان دے فرشتے غسل پہ دیندے نے۔ حنزلہ نو میں ویکھے ہے آسمانہ دے فرشتے غسل دیندے نے پہ۔ حنزلہ دی بیوی نو بلاؤ، عام روٹین ہے کہ شہداء نو غسل نہیں دیتا جاندہ، شہداء نو اسی طرح اسی لباس اندر اونا کپڑے اندر اللہ دے ہاں پیش کر دیتا جاندہ ہے، قبر چ دفن کر دیتا جاندہ ہے، نہ کفن دیتا جاندہ ہے نہ غسل دیتا جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے حنزلہ دی بیوی نو بلاؤ، جناب حنزلہ دی بیوی نو بلایا گیا۔ آپ فرماندے نے کی گالے فرشتیاں نو میں ویکھے ہے حنزلہ نو غسل دین دے سن پہ، عرض کر دیئے سونیو میرے خامن تے فرضی غسل سی، غسل واجب سی، لیکن جذبات نے سن اللہ دے راج پیارے نہ سی، تو اڈا حکم سن کے تے شاہ زین جو ہی نکل گیا میں نو پچھیا دسیا بھی نہیں، تلوار اٹھا کے جلدی نہ نکل گیا نے۔ میرے آقا فرمان نے پھر فرضی غسل نے کرنا سی، تینوں آسمان تو رب دے فرشتے آکے غسل دین دینے پہ جنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے حوالے اپنے آپ نو کر دیتا ہے۔ عرش والے نے دنیا آخرت دیاں کامیابیاں تے عزتاں دیتیاں نے، ہاتھ نبی دے پھڑائی جننے ہاتھ اپنی، ہاتھ نبی دے پھڑائی جننے ہاتھ اپنی، چھڑی ساتھ اپنی تے گل کاتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، او پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ پڑھ کے کلمات عزتاں اجیاں پامدہ، جبرائیل دی شکل دا اتار ہو گیا، پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، تے ایک بی بی مکے دے اندر کلمہ بولیا، آیاں سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا، پاویں بدن اونٹا نال بن کے دو پھاڑ ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، اور پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ رحمان دا فیصلہ ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ نبی پاک علیہ السلام دا امت دے ذمے
تیسرا حق اے وے کہ کائنات دی ہر شے نالوں بڑھ کے ہر رشتے نالوں بڑھ کے محبت کرنی ہے تے مصطفیٰ علیہ السلام نہ کرنی ہے۔ اللہ سانو سارے انو نبی پاک علیہ السلام دی سچی محبت نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔